أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا. وقال الله في مقامه الآخر وما خلقت الجن والإنس إلا ليعبدون. تیرا مقصد بندیا بندگی ہے، تیرا مقصد بندیا بندگی ہے، کیوں پائی تو دوری دوری ہے. تیرا مقصد بندیا بندگی ہے، کیوں پائی تو دوری دوری ہے. تیرا خاون پیون رب دے ذمے، تیرا خاون پیون رب دے ذمے، تینوں ایڈی کی مجبوری ہے. بنا جھکیوں تیری گل نہیں بننی، بنا جھکیوں تیری گل نہیں بننی. رب جانے رپورٹ ادھوری ہے، ہو سی قبری ساجد اکلا تو، پنج وقتی نماز ضروری ہے. صدق اللہ العظیم. ہر قسم دی حمد و ثنا بڑھائی کی بریائی تعریفاں دے لائق اللہ رب العالمین دی عرفہ و اعلیٰ بلند اور بالا ذات کبریا ہے واسطے ہے. درود و سلام امام الانبیاء امام المرسلین امام المجاہدین آمنہ دلال پیغمبر بے مثال صاحب شرف و کمال ساری کائنات دے سردار حضرت محمد صلی اللہ علیہ وسلم دی پیاری ذات تے. سامعین محترم بزرگوں بھائیوں اور دوستوں، اللہ رب العالمین نے کائنات دا ذرہ ذرہ، زمین و آسمان، چند سورج ستارے، رب العالمین نے یہ ساریاں نعمتاں انسان واسطے بنائیاں ہیں، اور انسان نو رب العالمین نے
اپنی عبادت واسطے پیدا فرمایا ہے۔ فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ، میں انساناں اور جناں نو صرف اور صرف اپنی ہی عبادت واسطے پیدا فرمایا ہے۔ حضرات، انسان دی تخلیق دا مقصد رب العالمین دی عبادت ہے۔ عبادت دے اندروں سب تو بڑی عبادت، نیکیاں دے اندروں سب تو بڑی نیکی رب العالمین دے سامنے نماز پڑھنی ہے۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے تقریباً 700 مقام ایسے ہے کہ جتنا مقامات رب العالمین نے نماز دا انساناں نو، اپنے بندیاں نو، مسلماناں نو حکم دیتا۔ ان 700 مقامات دے اندروں کچھ مقام ایسے ہے کہ جنہاں دے اندر رب العالمین نے نماز دی اہمیت، فضیلت نو بیان فرمایا۔ کچھ مقام ایسے ہیں کہ جنہاں دے اندر رب العالمین نے نماز نہ پڑھن والیاں بد نصیب لوگاں واسطے رب العالمین نے عذاب دا وعید فرمائی۔ فرمایا کہ جو بندے نماز نہیں پڑھتے، میرے گھر دے اندر نہیں آندے، رب العالمین نے فرمایا ایسے بد نصیب لوگاں نو کل قیامت والے دن میں جہنم دے اندر سٹاں گا۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت والے دن سب تو پہلا حساب، سب تو پہلا سوال رب العالمین نے نماز دا کرنا ہے۔ جس بندے دی نماز صحیح نکل آئی، نماز ٹھیک نکل آئی، فرمایا کہ بقایا نیکیاں دے اندر اگر سستی بھی ہوئی، رب العالمین نماز دے صحیح ہون دی وجہ تو اس بندے نو اپنی جنت عطا فرما دیں گے۔ حضرات، اتنی اہمیت اور فضیلت ہے نماز دی کہ فرمایا جو بندہ دنیا تے رہ کے اپنی نماز نو صحیح کردا ہے، نماز صحیح بناندا ہے، نمازاں دی پابندی کردا ہے، 5 وقت دا نمازی بن جاندا ہے، فرمایا کہ اس بندے دی دنیا بھی بہتر بنانا اور اے دی آخرت بھی بہتر بنانا، ایدہ دنیا تے چلنا بھی بہتر ہوندا ہے، ایدہ دنیا تو جانا بھی بہتر ہوندا ہے، ایدہ قبر دی اندر لیٹنا بھی بہتر ہوندا ہے، اور کل قیامت والے دن جدو رب دے سامنے پیش کیتا جائے گا، فرمایا کہ اے نماز پڑھن والے نو میں کل قیامت دے دن دی سختی کو محفوظ فرما کے اپنی جنت عطا فرما دیواں گا۔ حضرات، نماز کوئی معمولی بات نہیں۔ اگر کوئی انسان اے سمجھے کہ نماز تو بغیر میرا اسلام مکمل ہے، یہ بات غلط ہے۔ نماز تو بغیر بندہ مسلمان نہیں رہندا، نماز تو بغیر بندہ دائرہ اسلام تو خارج ہو جاندہ ہے۔ حضرات، قرآن پاک دے اندر رب العالمین نے نماز پڑھن والیاں دی عظمت نو بیان کیتا، نماز پڑھن والیاں دی فضیلت نو بیان کیتا۔ رب العالمین نے فرمایا کہ دنیا دے اندر بھی عزتاں عطا فرماواں گا، کل قیامت والے دن بھی عزتاں عطا فرماواں گا۔ آؤ ذرا رب العالمین دا قرآن، رب العالمین نے بار بار اپنے قرآن پاک دے اندر مسلماناں نو، اسلام والے لوگاں نو نماز دی تاکید کی دی، نماز دا حکم دیتا۔ حضرات، قرآن پاک دا جس جگہ تو آغاز ہوندہ ہے سورۃ الفاتحہ تو بعد سورہ بقرہ شروع ہوندی ہے، رب العالمین نے شروع دی اندر ہی
رب العالمین نے سب تو پہلا قرآن دا تعارف کروایا، ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اس تو بعد پہلے نمبر تے رب العالمین نے اگر کسی چیز دی بات کیتی ہے، نماز دی بات کیتی ہے، فرمایا الذین یقیمون الصلاۃ، متقی پرہیزگار جنہ لوگاں واسطے ایک کتاب ہدایت دا مرکز ہے، ہدایت دا منبع ہے۔ رب العالمین نے فرمایا او لوگ نمازاں قائم کر دے وے۔ اور قرآن پاک دے ایک اور مقام تے میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے حضرات نازل ہون والا رب العالمین دا قرآن اس بات دا اعلان کر رہا ہے۔ اللہ فرمان دے وے الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ۔ رب العالمین نے فرمایا او لوگ جڑے لوگ نمازاں نو قائم کر دے وے، نمازاں پڑھ دے وے، میرے رستے دے اندر اپنی مال دے اندر زکات ادا کر دے وے، اللہ فرمان دے وے اولئک ہم المؤمنون حقا، اے مومن حق دے وے، اے سچے مومن ہے۔ حضرات کسے مقام تے رب العالمین نے ایمان والے لوگاں دے اوصاف بیان کیتے، اللہ فرمان دے وے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون۔ اگے رب العالمین نے فرمایا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون۔ رب العالمین نے فرمایا تحقیق کامیاب ہو گئے، ایمان والے کامیاب ہو گئے۔ ایمان والے مومن بندے کامیاب بندے کون ہیں؟ حضرات دنیا تے میں اچھا خاصا عہدہ حاصل کر لواں، اچھی خاصی پراپرٹی بنا لواں، اچھا مکان بنا لواں، میں سمجھنا وا کہ میں کامیابی حاصل کر لئی ہے، میری فیکٹری اچھی بن گئی ہے، میں تے کامیاب ہو گیا وا۔ اللہ فرمان دے وے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون۔ اللہ فرمان دے وے حقیقی کامیابی او دیئے جڑا بندہ نمازاں پڑھدا ہے، نمازاں قائم کردا ہے، نمازاں دے اندر خشوع و خضوع اختیار کردا ہے، اپنی زکات ادا کردا ہے۔ اللہ فرمان دے وے اولئک ہم الوارثون، انہاں لوگاں نو کل قیامت والے دن میں وارث بناواں گا، انہاں نو کامیاب کراں گا۔ کس چیز دا وارث؟ اللہ فرمان دے وے میں بناواں گا الذین یرثون الفردوس ہم فیہا خالدون۔ انہاں لوگاں نو میں جنت الفردوس دا وارث بناواں گا۔ حضرات رب العالمین نے فرمایا جڑے نمازاں دی پابندی کر دے وے، نمازاں دا خیال رکھ دے وے، فجر دی نماز پڑھ دے وے، ظہر دا احساس رکھ دے وے، ظہر پڑھ کے نماز عصر دی فکر کر دے وے، نماز عصر پڑھ کے نماز مغرب واسطے جان دے وے، نماز مغرب پڑھ کے نماز عشاء دے اندر حاضر ہون دے وے، نمازاں دی پابندی کر دے وے، نمازاں دی فکر کر دے وے۔ اللہ فرمان دے وے انہاں لوگاں میں جنت الفردوس دا وارث بناواں گا۔ اور جنہاں لوگاں نے نمازاں نو ضائع کر دیتا، نمازاں دی حفاظت نہ کیتی، نماز نہ پڑھی، نماز دی فکر نہ کیتی، اللہ فرمان دے وے فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا۔
او لوگ جنہاں نے نماز نو ضائع کیتا اضاء الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا. حضرات ذرا توجہ نال سننا. رب العالمین نے فرمایا جنہاں لوگاں نے نمازاں نو ضائع کیتا اپنی خواہشات دی انہاں نے پیروی کیتی اپنے دل دی گل نو منیا اللہ فرماندے وے انہاں نے نمازاں نو ضائع کیتا فسوف یلقون غیا انہاں نو وادی غیا دے اندر میں داخل کر دیاں گا. وادی غیا دے اندر ایک غیا جہنم دا ایک گڑا ہے اور محدثین مفسرین لکھ دے وے کہ ایسا گڑا ہے غیا جہنم دا ایسا گڑا ہے کہ جہنم دے جتنے بھی دوسرے گڑے وے اس سارے گڑے بھی اس گڑے تو پناہ مانگ دے وے. اتنا سخت گڑا ہے جہنم دا غیا وادی ہے. بلکہ ایک حدیث دے اندر میں نبی پاک نے فرمایا جہنم دے کنارے تو غیا وادی دے اندر سٹیا گیا 1 سال 2 سال 10 سال بلکہ 50 سالاں تو بعد غیا وادی دے اندر اے پتھر جا کے گردا ہے. نبی پاک نے فرمایا اے غیا وادی دے اندر کیڑے لوگ جان گے؟ اے او لوگ جان گے اضاء الصلاۃ جنہاں نے نمازاں نو ضائع کر دیتا نمازاں دی پابندی نہ کیتی نمازاں دی فکر نہ کیتی. اس آیت تو اگلی آیت دے اندر رب العالمین نے فرمایا ایتھے فرمایا کہ جنہاں لوگاں نے نمازاں نو ضائع کیتا خواہشات دی پیروی کیتی اے غیا وادی دے اندر جان گے. اگلی آیت دے اندر رب العالمین نے فرمایا الا من تاب وآمن وعمل عملا صالحا فاولئک يدخلون الجنة ولا يظلمون شيئا. او لوگ جنہاں نے نمازاں نو ضائع کیتا خواہشات دی پیروی کیتی پھر انہاں لوگاں نے توبہ کر لئی الا من تاب وآمن وعمل عملا صالحا. اللہ فرماندے وے انہاں نے توبہ کر کے ایمان لیاندا اور نیک عمل کیتے اللہ فرماندے وے انہاں لوگاں نو فاولئک يدخلون الجنة ولا يظلمون شيئا. انہاں نو جنت دے اندر داخل کراں گا اور انہاں تے ذرہ بھی ظلم نہیں کیتا جائے گا. کنا لوگاں تے جنہاں نے بے نماز سن نمازاں نو ضائع کر دے سن نمازاں دی فکر نہیں سی کر دے رب نے ہدایت دیتی انہاں نے توبہ کیتی رب دے کولوں معافی منگی پھر نمازاں شروع کیتیاں نمازاں پڑھ دے رہے نمازی بن گئے. اللہ فرماندے فاولئک يدخلون الجنہ ولا يظلمون شیئا. انہاں تے ذرہ جنہ بھی ظلم نہیں کیتا جائے گا انہاں نو میں جنت دے اندر داخل کراں گا. حضرات اے نماز دی اہمیت اور فضیلت ہے. ایک اور مقام تے رب العالمین نے فرمایا اللہ فرماندے وے ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامۃ اعمی قال رب لم حشرتنی اعمی وقد كنت بصیرا. رب العالمین نے فرمایا حضرات 16واں پارہ سورۃ طٰہٰ آسمان والا پروردگار اعلان کر رہا ہے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا. جڑا بندہ میرے ذکر تو منہ پھیر دائے حضرات اس ذکر تو مراد اللہ دا ذکر بھی ہے. اس ذکر تو مراد بندہ جڑا عام دعاواں پڑھ دائے مسجد داخل ہون دی دعا مسجد تو باہر نکلن دی ہے اے بھی اللہ دا ذکر ہے. لیکن اس مقام تے رب العالمین نے فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا. جڑا بندہ میرے ذکر تو منہ پھیر دائے میری نماز تو منہ پھیر دائے
ہے اللہ فرمان دے وے اس بندے دی معیشت نو میں تنگ کر دینا وا حضرات ذکر رب العالمین دا سب تو بڑا ذکر نماز ہے ایک اور مقام قرآن پاک دا سننا بات سمجھ دی اندر آ جائے گی اللہ فرمان دے وے اتلو ما اوحی الیکا من الکتاب و اقم الصلاۃ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ اے میرے پیارے محبوب تلاوت کرو قرآن پڑھ کے انہوں سناؤ کہ ان الصلاۃ تنہا بے شک نماز روک دیے عن الفحشاء والمنکر برے کماں دے کرو منکر کماں دے کولو نماز روک دیے جدو بندہ نماز پڑھ دائے 5 وقت نماز ادا کر دائے نمازی بن جاندہ ہے اے دی نماز نو برائی دے کولو روک دیے برے کماں دے کولو روک دیے اللہ فرمان دے وے تنہا عن الفحشاء والمنکر جرا بندہ نمازی ہندہ ہے حضرات ایسا نمازی جرا رب دی رضا واسطے نماز پڑھ دائے نماز دے اندر کھڑا ہو گئے خشوع و خضوع اختیار کر دائے نماز نو قائم کر دائے نمازاں پڑھن والے تے بڑے مل جان گے لیکن نمازاں قائم کرن والے تھوڑے ملن گے ہر کوئی مصلی تے کھڑا ہو جاندہ ہے نماز پڑھ دائے لیکن خشوع و خضوع نال ہر کوئی نہیں پڑھ دا اللہ فرمان دے وے جرے لوگ نمازاں قائم کر دے وے نمازاں دی حفاظت کر دے وے انہاں لوگاں نو نماز بڑائی دے کولوں روک دیے جرا بندہ صحیح نمازی ہوئے گا رب دی رضا واسطے نماز پڑھے گا نبی پاک دی سنت دے مطابق نماز پڑھے گا حضرات اس بندے دی نماز انو جھوٹ کولوں روکے گی اس بندے دی نماز فراڈ دے کولوں روکے گی اس بندے دی نماز سودی کاروبار دے کولوں روکے گی اللہ فرمان دے وے نماز ایک ایسا عمل ہے تنہا عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر اللہ دا ذکر سب تو بڑا نماز ہے اللہ دا ذکر سب تو بڑا نماز ہے اوتے فرمایا جرا میرے ذکر تو منہ پھیردا ہے ایدی معیشت نو تنگ کرانگا اور ایتے فرمایا سب تو بڑا ذکر نماز ہے نماز تو بڑا زوہ زمین تے کوئی ذکر نہیں سب تو بڑا ذکر اللہ دی نماز ہے اور فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى دنیا تے دی معیشت نو تنگ کر دیاں گا جرا بے نماز ہے نماز نہیں پڑھدا نماز دی فکر نہیں کردا مسجد دے قریب نہیں آندا اللہ فرمان دے وے دنیا تے دی معیشت نو تنگ کر دینا اے دی معیشت نو اے دی زندگی نو اے دی زندگی دے اندر پریشانیاں پا دینا اور کل قیامت دا دن ہوئے گا اللہ فرمان دے وے دنیا گزار کے چلا جائے گا انو قبر دے اندر رکھ دیتا جائے گا قبر دے اندر لٹا دیتا جائے گا اے دے اتے مٹی پا دیتی جائے گی اے دی قبر بنا دیتی جائے گی کل قیامت دا دن ہوئے گا میدان محشر لگ جائے گا رب دی عدالت لگ جائے گی اے بندہ دنیا تے دیکھ دا دی اے دی بنائی ہے سی لوگاں نو دیکھ دا سی اے لوگاں نو اچھی طرح دیکھ سکدا سی اللہ فرمان دے وے ہن قیامت دا دن آ گیا اے بے نماز نو میں سامنے کھڑا کرانگا اے بے نماز نو اکھاں تو انیاں کر دیاں گا انو نبینا کر کے میں اپنے سامنے کھڑا کرانگا جدو انو نبینا کھڑا کرانگا اے رب نو کہے گا رب لما حشرتنی اعما وقد کنت بصیرا اے اللہ منو نبینا کیوں کیتائی منو اکھاں تو انیاں کیوں کیتائی اللہ فرمان گے دنیا تے رہ کے لما حشرتنی اعما وقد کنت بصیرا اللہ فرمان گے دنیا تے رہ کے میرا ذکر تیرے کول آیا میری نماز تیرے کول آئی تو میرے ذکر تو منہ پھیر لیا میری نماز تو
منہ پھیر لیا، تو نماز نو بھلا دیتا۔ اللہ فرماندے دنیا تے رہ کے نماز نو تو بھلا دیتا، اج تینوں انیا کر کے کھڑا کیتا ہے، جا بد نصیبہ اج میں رب نے تینوں بھلا دیتا ہے۔ اللہ اکبر، بے نماز دا یہ حشر ہونا ہے قیامت والے دن۔ فرمایا دنیا تے معیشت نو تنگ کرانگا۔ حضرات معیشت رب دنیا تے کس طرح تنگ کردا ہے؟ ایک بندہ عام سمجھدا ہے کہ یار فلاں فیکٹری دا مالک ہے، بڑا پیسہ ہے، بڑی زمین ہے، بڑی جائیداد ہے، نماز دے قریب نہیں آندا، تسی کہندے ہو اللہ معیشت تنگ کردا ہے۔ ہاں حضرات، اللہ دنیا تے معیشت تنگ کردا ہے۔ کس طرح رب دنیا تے معیشت تنگ کردا ہے؟ پیسہ کول موجود ہے، حضرات رات نو جدو کھانے دے دسترخوان تے بیٹھدا ہے، ایک کھانا نہیں کھا سکدا، ون سونیاں سبزیاں، ون سونے سالن، گوشت روسٹ ہوئے، کدے بکرے، کدے مرغے، کدے کوئی چیز، ساریاں چیزاں دسترخوان تے پئیاں ہیں، تے اپنی بیوی نو آواز ماردا ہے، لیا فلاں جڑی تھوڑی جی چھوٹی جی سبزی او لیاندی ہے، او منو دے، میں گوشت نہیں کھا سکدا۔ حضرات رب العالمین اس طرح دی معیشت نو تنگ کردا ہے، دل کردا ہے گوشت کھاواں، چھوٹا گوشت کھاواں، لیکن کھا نہیں سکدا۔ ڈاکٹرہ نے منع کیتا ہے، صبح ناشتے دے اندر بریڈ تو علاوہ کوئی چیز کھا نہیں سکدا۔ پیسہ ہے، ہر چیز موجود ہے، لیکن کھانا ایک روٹی تو ود نہیں کھا سکدا۔ حضرات رب العالمین اس طرح اس بندے دی معیشت نو تنگ کر دیندا ہے۔ تسی دیکھ رہے ہو فلاں بندہ کہندا یار میری چائے دے اندر چینی نہ پانا، منو شوگر ہے، کھانے تو پہلا اپنے پیٹ تے ٹیکا لگاندا ہے۔ حضرات اس طرح رب العالمین اس بے نماز بندے دی معیشت نو تنگ کر دیندا ہے، ایدی زندگی تنگ ہو جاندی ہے، ایدا رہن سہن تنگ ہو جاندا ہے۔ پیسہ کول موجود ہے، اپنے خواہش دے مطابق اپنا کھانا نہیں کھا سکدا، پیسہ کول موجود ہے، ہر چیز اچھے خاصے بیڈ موجود ہے، ہر چیز موجود ہے، لیکن رات نو نیند دیاں گولیاں کھا کے اپنے بستر تے لیٹدا ہے۔ اس طرح رب العالمین بے نماز بندے دی معیشت نو تنگ کر دیندے، ہر چیز موجود ہے لیکن پیٹ بھر کے کھانا نہیں کھا سکدا۔ اللہ فرماندے وے دنیا تے معیشت تنگ، اور کل قیامت والے دن لما حشرتنی اعما، اکھاں تو نبینیاں کر کے انہوں اپنے سامنے کھڑا کرنا۔ حضرات اس تو بڑی کیا کوئی بد نصیبی ہے کہ بندے دی معیشت بھی دنیا تے تنگ ہو جائے اور قیامت والے دن رب دے سامنے بندہ انیا کر کے کھڑا ہوئے۔ اللہ تعالیٰ سانو سارے محفوظ فرمائے۔ اللہ فرماندے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا۔ جگاں دے بھی رب دے حبیب علیہ السلام نے فرمایا من ترک الصلاة متعمدن فقد کفرا، جرا بندہ جان بوجھ کے ایک نماز چھوڑ دائے وہ بندہ کافر ہو جاندہ ہے۔ کون کہہ رہے وے؟ کائنات دے سردار پیغمبر، لیکن اے بات ایتھے توجہ نال سمجھنا، اے او کافر نہیں کہ جیرے کافر ہو جان اللہ نے حکم دیتا ہے کافران نال جہاد کرو، اے او کافر نہیں، اس درجے تو نیچے والا درجہ ایک اور کفر دا۔ نبی پاک نے فرمایا اے اس درجے دے کافر ہوندے وے، اے کیونکہ کلمہ پڑھدا ہے، کلمے دی بنیاد تے واجب القتل نہیں، کیونکہ کلمہ پڑھدا ہے، انہیں نماز دا انکار نہیں کیتا، صرف نماز دے اندر سستی کیتی ہے، فرمایا اے بندہ کافر ہے۔ کہڑا بندہ جڑا جان بوجھ کے ایک نماز، لیکن یہ بات یاد رکھو کہ او درجے دا کافر نہیں جس درجے دے رب العالمین نے فرمایا کہ بندہ کفر اس درجے دے پہنچ جائے، رب دا بھی انکار کرے، نبی پاک دا بھی انکار کرے، کلمے دا بھی انکار کرے، فرمایا اینو پھر واجب القتل ہے، اینو قتل کر دیو، یہ اس درجے دا کافر نہیں۔ فرمایا کہ اے لا الہ الا اللہ دا اقرار کردا ہے، نبی پاک دی رسالت دا اقرار کردا ہے، نماز نو تسلیم، بس سستی کیتی ہے، نماز جان بوجھ کے چھوڑ دیتی، فرمایا اے بندہ کافر ہے، کفر کر رہے اللہ دے نال۔ حضرات ایک
ایک اور رب العالمین دا قرآن اللہ فرمان دے وے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ، فرمایا کہ نماز قائم کرو، مشرکان دے اندر نہ ہو جاؤ۔ اور ایک اور مقام تے رب العالمین نے بے نمازی دا انجام بیان کیتا، اللہ فرمان دے وے فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ، ویل انہاں نمازیاں واسطے جڑے نماز دے اندر سستی کر دے۔ امام ابن کثیر رحمہ اللہ نے لکھیا اپنی تفسیر ابن کثیر دے اندر اس تو مراد اے وے کہ بندہ 5 نمازاں پڑھدا ہے، نمازاں دے وقت تو نمازاں نو گزار کے پڑھدا ہے، فجر دا وقت گزر جاندا ہے پھر فجر پڑھدا ہے، ظہر دا وقت اول وقت گزر جاندا ہے پھر آ کے ظہر پڑھ رہا ہے، عصر دا وقت گزار کے ساری نمازاں پڑھدا ہے لیکن سستی نال پڑھدا ہے۔ اور دوسرا معنی امام ابن کثیر لکھ دے نمازاں پڑھدا ہے، جماعت نال پڑھدا ہے لیکن سنت دے مطابق نہیں پڑھدا، سنت دے مطابق نہیں پڑھدا۔ فرمایا اے لوگ کتھے جان گے ان نمازاں پڑھ کے، اللہ دا قرآن ان نمازاں پڑھ کے فویل للمصلین، او ویل ہلاکت، اے بھی جہنم دا ایک گڑا ہے، ویل جہنم دا ایک گڑا ہے۔ فرمایا اے ویل گڑے دے اندر جان گے۔ حضرات ذرا تصور دے اندر لے کے آؤ کہ جڑے نماز پڑھن والے وے وقت تو گزار کے پڑھ دے وے، سنت تو ہٹ کے پڑھ دے وے، نمازاں سستی نال پڑھ دے وے، اور جہنم دے ویل گھرے دے اندر جا رہے وے، اور جڑے پڑھ دے ہی نہیں انہاں لوگاں دے بارے تسی خود اندازہ لگاؤ او جہنم دے کس گھرے دے اندر جان۔ اللہ تعالیٰ سانو سارے نو نمازی بنائے، اور نماز پڑھ کے سنت تو ہٹ کے پڑھ کے نماز سستی نال پڑھ کے پڑھیاں نمازاں لیکن اس دے باوجود ویل گھرے دے اندر جا رہے وے، اور جڑے پڑھ دے نہیں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا جڑا بندہ 5 نمازاں پڑھدا ہے، 5 نمازاں دی پابندی کردا ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا من کان لہ نور، اللہ انہاں نمازیاں واسطے نور مہیا کر دیں گے، انہاں دے دائیں طرف بھی نور ہوئے گا، بائیں طرف بھی نور ہوئے گا، اگے بھی نور ہوئے گا، پیچھے بھی نور ہوئے گا، روشنی ہی روشنی ہوئے گی۔ اللہ فرمان گے اس روشنی دے اندر، اس نور دے اندر چل کے تسی جنتاں دے اندر چلے جاؤ۔ نبی پاک نے فرمایا جڑا بے نماز بندہ ہے، نماز نہیں پڑھدا، نماز دی فکر نہیں کردا، نبی پاک نے فرمایا اس بندے واسطے کل قیامت والے دن کسی قسم دا نور نہیں ہوئے گا، کوئی روشنی نہیں ہوئے گی، کوئی دلیل نہیں ہوئے گی۔ اللہ انہاں لوگاں نو کل قیامت والے دن جہنم دے اندر تے سٹن گے، لیکن نبی پاک علیہ السلام نے فرمایا اسلام دے اندر جڑے چوٹی دے کافر ہے، جنہ چوٹی دا کفر کیتا ہے، فرعون، حمان، شداد، قارون، نبی پاک علیہ السلام نے فرمایا اے اسلام دی چوٹی دے کافر سن، اسلام دے اندر اللہ انہاں کافراں دے نال اس بے نماز بندے نو جہنم دے اندر سٹ دین گے۔ اسلام دے اندر چوٹی دے جڑے کافر سن، فرعون، حمان، قارون، شداد، حضرات اے اسلام دے اندر چوٹی دا انہوں نے کفر کیتا ہے۔ نبی پاک نے فرمایا بے نماز بندے کل قیامت والے انہاں دے نال جہنم دے انتہائی غلیظ ترین گڑے دے اندر رب العالمین انہوں نے سٹ دین۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ نماز دی فکر کردا ہے، ہر وقت نماز دی فکر دے اندر رہندا ہے، نبی پاک نے فرمایا فجر پڑھ کے اپنے گھر دے اندر جاندا ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا نماز فجر جماعت نال ادا کیتی ہے، اپنے گھر دے اندر چلا گیا ہے، اپنے کاروبار دے اندر چلا گیا ہے، جو ہی ظہر دی اذان ہوئی ہے نماز ظہر پڑھن واسطے مسجد دے اندر چلا گیا ہے، نبی پاک نے فرمایا فجر اور ظہر دے درمیان اس بندے دے کولوں جیڑیاں بھی غلطیاں ہوئیاں ہیں، جیڑے بھی گناہ ہوئے وے، رب العالمین ظہر پڑھن دی وجہ تو اپنی رحمت نال معاف فرما دیں گے۔ فجر و ظہر دے درمیان جڑے گناہ ظہر پڑھن دی وجہ اللہ معاف کر دیں، اور ظہر تو لے کے عصر تک جڑے گناہ ہوئے وے نبی پاک علیہ السلام نے فرمایا اے نماز عصر آ کے جماعت نال ادا کردا ہے، ظہر تو لے کے عصر تک جڑے گناہ ہوئے وے رب العالمین عصر دی نماز پڑھن دی وجہ تو معاف کر دیں گے۔ مغرب دی نماز پڑھدا ہے، عصر اور مغرب دے درمیان جڑے گناہ
गुनाह होए वे गलतियां होइयां हैं अल्लाह अपनी रहमत नाल माफ़ कर देंगे। इशा दी नमाज अदा करदा है। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मगरब तो लैके इशा तक जेरे गुनाह होए वे अपनी रहमत नाल रब्बुल आलमीन माफ़ कर देंगे। हज़रात रब दा प्यार रब दी मुहब्बत अपने बंदे नाल देखो। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ए बंदा नमाज इशा पढ़दा है, नमाज इशा पढ़ के अपने बिस्तर ते चला जाता है, अपने बिस्तर ते जाके सो जाता है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया शैतान आ जाता है। शैतान हर इंसान दे कोल आंदा है, एदी गुद्दी दे अंदर 3 गिरा लगांदा है। हज़रात नबी पाक ने फरमाया शैतान हर इंसान दी गुद्दी दे अंदर जदों इंसान अपने बिस्तर ते जांदा है ये शैतान 3 गिरा लगांदा है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जड़ा बंदा नमाज इशा जमात नाल अदा करदा है रब्बुल आलमीन इस बंदे नू नमाज इशा जमात नाल अदा करन दी वजह तो अद्धी रात दे क़याम दा सवाब अता फरमांदे वे। ए बंदे ने अद्धी रात सौ के गुजारी है, अपनी बिस्तर ते गुजारी है। हज़रात अल्लाह दे हाँ इस तरह के जिस तरह बंदा क़याम दे अंदर खड़ा है, नमाज दे अंदर खड़ा है, नमाज फजर जमात नाल अदा कर लेंदा है। नबी पाक ने फरमाया अल्लाह सारी रात दे क़याम दा सवाब अता फरमा देंदे वे। सुभान अल्लाह। ये रब्बुल आलमीन दा अपने उस बंदे नाल प्यार है जिहड़ा बंदा नमाज दी फिक्र करदा है, नमाज इशा जमात नाल, नमाज फजर जमात नाल। फरमाया अल्लाह दे हाँ इस तरह जैसे सारी रात इन्हें क़याम दे अंदर अल्लाह दी इबादत दे अंदर गुजारी है। और फरमाया कि शैतान 3 गिरा लगांदा है गुद्दी दे अंदर जदों बंदा अपने बिस्तर ते सोंदा है। फरमाया जदों बंदा फजर दे वक़्त उठदा है, सोन उठन दी बिदार होंदी दुआ पढ़दा है अल्लाहुम्मा बिस्मिका अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अहयाना बादा मा माताना व इलैहिन नुशूर। कायनात दे सरदार पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे वे ओ जिहड़े गिरा शैतान ने लगाइयां है जदों बंदा बेदार होन दी दुआ पढ़दा है अल्लाह दुआ दी वजह तो एक गिरा खोल देंदे वे। जदों बंदा वुजू करदा है दूसरी गिरा खोल जाती है। जदों बंदा आके नमाज पढ़दा है जमात दे नाल कायनात दे सरदार पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अल्लाह इस बंदे दियां 3 गिरा खोल देंदा है। ये बंदा हशाज बशाज सुबह करदा है, एदा सारा दिन शैतान दे वार तो बच के रहिंदा है। अल्लाह एदे हर काम दे अंदर बरकतां अता फरमा देंदे वे, बरकतां अता रब्बुल आलमीन। और फरमाया जेड़ा बेदार नहीं हुंदा दुआ नहीं पढ़दा ऐसे भी बैठे होंगे जिन्होंने सौन तो उठन दी दुआ ही नहीं याद। इस दुआ नू याद करो। हज़रात ये जेड़ियां शैतान ने गिरा लगाइयां हैं कायनात दे अंदर कोई ऐसा जादू कोई ऐसा हुनर किसी इंसान दे कोल नहीं कि जेड़ा इस गिरा नू खोल सके। नबी पाक ने फरमा दिता कि जेड़ा बेदार होने दी दुआ पढ़दा है इस दुआ दी वजह तो गिरा खुल दी है। नबी पाक ने फरमाया जेड़ा बंदा अब नबी पाक ने फरमाया जदों फजर दी अजान होंदी है ना शैतान ने क्योंकि रात नू गिरा लगाइयां है हुण जो ही अजान होंदी है शैतान करीब आ जाता है। हुण शैतान की करदा है नबी पाक ने फरमाया जेड़ी गिरा लगियां दो ते थपकी मारदा है जिस तरह माँ बच्चे नू सुलांदी है। शैतान आके थपकी लांदा है गिरा दे ऊपर और बंदे नू कहंदा सो जा रात भर। बंदा तुसी देखो ना अजान होंदी है बंदे दे ज़हन दे अंदर ना यार अजे ते अजान होई है इतनी देर बाद नमाज ही पढ़नी चलो जमात नाल जाके नस के पढ़ लांगे असीं इंज ही करने आ। नबी पाक ने फरमाया शैतान आके थपकी लगांदा है सो जा लैलन तवीलन रात बड़ी लंबी है हजे सो जा हजे अजान होई है। नबी पाक ने फरमाया जदों जमात दा वक़्त गुजर जाए शैतान कहंदा यार चल जमात दा वक़्त गुजर पढ़नी है चलो पढ़ लांगे जाके फिर कहंदा लैलन तवीलन रात बड़ी लंबी है सो जा। नबी पाक ने फरमाया जदों सूरज निकलन लगदा है शैतान फिर इनू बेदार करदा है। नबी पाक ने फरमाया ए मुनाफिक बंदा है जिहड़ा शैतान दे 2 सिंगां दे दरमियान जाके नमाज पढ़दा है रब दी नमाज नहीं पढ़दा। अक्सर साड़ी मसाजिद दे अंदर तुसी देखो फजर दे वक़्त 2-3 बाबे नमाज दे अंदर खड़े हुंदे वे नौजवान बिस्तरियां दे सुते हुंदे वे जो ही सूरज मौलवी साहब
ٹائم ہے نا اکثر مسجدوں کے اندر مولوی صاحب کنا ٹائم رہ گیا ہے سورج نکلن دے اندر میں نماز پڑھنی ہے. نبی پاک نے فرمایا اے منافق بندے دی نماز ہے ستا رہندا ہے جدو سورج نکلن دا وقت نس کے جا کے مسجد دے اندر شیطان دے دو سنگاں دے درمیان سجدے کردا ہے. فرمایا کہ سجدے بھی اس طرح کردا ہے جس طرح کوا ٹھونگے مار کے زمین تو دانا چگدا ہے. فرمایا اس طرح کوے دی طرح ٹھونگے مار کے سجدے کر کے نماز پڑھ کے جاندا ہے. نبی پاک نے فرمایا جدو مسجد دروازے تو باہر نکلدا ہے رب دی طرفوں آواز آندی ہے بد نصیبہ تو میری نماز نو ضائع کر دیتا تو نماز دی عزت نہ کیتی نماز دی قدر نہ کیتی جا جس طرح تو میری نماز نو ضائع کیتا اینو لپیٹ کے دے منہ تے مار دیتا جاندا جا میں رب بھی تینو ضائع کرنا. اللہ اکبر. نبی پاک نے فرمایا جڑا بندہ بیدار ہوندی دعا نہیں پڑھدا وضو نہیں کردا نماز نہیں پڑھدا یہ سارا دن یقعد الشیاطین شیطان دی قید دے اندر یہ بندہ دن گزاردا ہے. اسی مولوی صاحب تویز لکھ دو سر درد ہوندا ہے فلاں درد ڈاکٹر کو دوائیاں بھی لئیاں درداں حضرات اصل اے بیماری ہے جدی اج تک سانو سمجھ نہ آئی. سارا دن جدو شیطان دی قید دے اندر گزارنا ہے پھر بیماریاں دی سمجھ نہیں آندی. بیماریاں دی ادو سمجھ آئے گی جدو اسی نماز فجر دی حفاظت کران گے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ نماز فجر جماعت نال ادا کردا ہے اللہ رب العالمین شیطان دی قید تو آزادیاں عطا فرماندے وے. اس بندے نو سارا دن اللہ حشاش بشاش رکھدا ہے شیطان دے ہر طرح دے شر دے کولوں رب العالمین اس بندے نو محفوظ کر لیندے وے اور سارا دن اللہ فرشتے مقرر کر دے وے کہ جڑے فرشتے اس بندے دی حفاظت کر دے. اس بندے نو کوئی کائنات دی چیز نقصان نہیں پہنچا سکتی. فرمایا کہ اللہ دے ذمے ہو جاندہ ہے کہ اللہ اس بندے دی حفاظت کرے کیونکہ انہیں نماز فجر ادا کیتی. حضرات حجیت انہیں صرف ایک نماز ادا کیتی ہے بقایا نہیں ایک پڑھی اللہ دے ذمے ہو گیا اللہ دی ڈیوٹی لگ گئی اللہ نے فرشتیاں مقرر کر دیتا ہے اے میرے فرشتوں میرے بندے دی حفاظت کرو ان نماز فجر جماعت نال ادا کر کے گئے. حضرات اج گھر دے اندر مال دے اندر کاروبار دے اندر ساری زندگی دے اندر بے سکونی بے برکتی کس وجہ تو ہیں کہ اسی نماز فجر نو بستر تے ضائع کرنے ہیں. اگر میں اٹھنا وا میری بیوی نماز فجر ٹائم بستر تے ستی ہوندی ہے 7-8 بجے اٹھ دی ہے کھانا بناندی ہے. حضرات جدو تیری بے نماز بیوی تیرا کھانا بنائے گی تیرے کھانے دے اندر بھی برکت نہیں ہوئے گی. تیرا بے نماز تیری بیٹی آٹے نو گنے گی اس آٹے دے اندر برکت نہیں ہوئے گی. حضرات اگر کاروبار دے اندر گھر دے اندر مال دے اندر ہر چیز دے اندر برکت جاننا ہے نماز فجر دی حفاظت تو شروع کر دے رب العالمین تیری زندگی دے اندر دیکھ کس طرح دی بہار پیدا کر دے وے. اس واسطے اہل دل نے بڑا پیارا ترجمہ کیتا اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا. اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا. بندگی دتی تینو رب زندگی بندگی لئی دتی تینو رب زندگی بنا بندگی تیری کادی زندگی شیطان اکے لگ کے نہ ضائع فرما شیطان آنکھیں لگ کے نہ ضائع فرما. اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا. چڑیاں کبوتر نالے ککڑ بول دے فجر وقت ویکھ دیو نا ککڑ کدے بول کدے چڑیاں درختاں تے بیٹھ کے رب دا ذکر کر رہی ہوندیاں ہیں. اس وقت شاعر نے کیا ہے چڑیاں کبوتر نالے ککڑ بول دے غفلت والی تیری گنڈ کھول دے کھیس اتے لے کے منہ نہ چھپا. اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ
پیارا رب دا مومناں نو بڑی پیاری لگدی نماز مومناں نو بڑی پیاری لگدی نماز سن لو منافقاں تے بھاری ہے نماز بھاری ہے نماز آمنہ دا لال گیا خود فرما اللہ اللہ کر چل مسجد آ تیرے لئی رب جنت بنائی تیرے لئی رب جنت بنائی ہیرے لال موتیاں دی سیج سجائیے سیج سجائیے پاک دامن ہورا پیا تک دیاں راہ پاک دام ہورا تیرا تک دیاں راہ اللہ اللہ کر چل مسجد آ حضرات نماز دی فضیلت نبی علیہ السلام میں پچھلے جمعے بھی عرض کیتا ہے او پیغمبر جدے گناہ ہے ہی کوئی نہیں انہاں دی کفیت کیا صحیح بخاری کتاب التہجد دے اندر ایک حدیث آخری حدیث سنا کے اپنی بات نو ختم کرنا نبی علیہ السلام دے گناہ ہے ہی کوئی نہیں لیکن نبی علیہ السلام دی کفیت کیا ہے حضرت عبداللہ بن رواحہ صحیح بخاری کتاب التہجد دے اندر حدیث ہے حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالی عنہ حدیث نو بیان کر دے وے اور فرمان دے وے نبی پاک علیہ السلام دے بارے فرما رہے وے وفینا رسول اللہ یتلو کتابہ اذن شکا معروف من الفجر ساتئو حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے کائنات دیو لوگو ساڑھے اندر ایک ایسا رسول ہے کہ جیرا رسول رب العالمین نے انہوں انی عظمت تا فرمائی ہے یتلو کتابہ او اللہ دی کتاب پڑھ پڑھ کے سانو سناندہ ہے اذن شک معروف من الفجر ساکتیو جدو نماز فجر دا وقت ہوندا ہے جدو فجر پھٹ دیئے فجر دا وقت شروع ہوندا ہے اور رسول قرآن پڑھ کے لوگانو سناندہ ہے لوگانو اللہ دیاں آیتاں پڑھ پڑھ کے سناندہ ہے اران الہدا بعد العما فقلوبنا حضرت عبداللہ فرمان دے وے اسی انے سانو ہدایت دا راہ نسی نظر ہوندا اسی اکھاں تو نبی نے اس رسول نے آ کے سانو سدھا رستہ دکھایا سدھا رستہ دکھا کے جنت دے رستے دے پا دیتا اور او رسول ایسا ہے ماں کا لواقی او یبیتو جیرا بھی او زبان چو جو بھی بول دائے ہے حق بول دائے اسی او دی بات نو تسلیم کرنے او دی زبان تو حق تو علاوہ کچھ نکل دے نہیں حضرت عبداللہ فرمان دے رسول کیسا ہے یبیتو یجافی جنبہو ان فراشی جدو سارے لوگ رات نو سو رہے ہوندے وے مشرک بھی سو رہے ہوندے وے سارے رب دے نافرمان بھی سو رہے ہوندے وے اور رسول ایسا ہے او دی رات مسلح تے گزر دیئے او دی رات مسلح تے رب دے سامنے رو رو کے اپنی رات گزار دائے حضرات اے ایسا رسول ہے اے نبی پاک علیہ السلام دی کفیت ہے ساری رات مسلح تے گزار دے رب دے سامنے نفلی نماز پڑھ دے رب دے سامنے دعاواں کر دے اپنی امت واسطے رویا کر دے سی تے اہل دل نے بڑا پیارا ترجمہ کیتا کھڑیاں کھڑیاں نفلاں دے وچ ساری رات لے آوے ہے کوئی نوجوان اتنی لمبیاں راتیں ہے کوئی ایسا میری مجلس دے اندر اس مسجد دے اندر بیٹھن والا لمبی رات نو اٹھ کے کیڑا رب دے سامنے روندا ہے کھڑیاں کھڑیاں نفلاں دے وچ ساری رات لے آوے سورت سونی سجدے اندر سورت سونی سجدے اندر ہنجو بارش پاوے
جان اکیلی یار نہ بیلی جان اکیلی یار نہ بیلی عیش آرام کوئی اس غم اندر حضرت کولوں قضا نماز نہ ہوئی حضرت دی نماز نو قضا نہیں کیتا اس غم اندر حضرت کولوں قضا نماز نہ ہوئی قضا نماز جے کردہ یونس قضا نماز جے کردہ یونس حکم کردہ رب سائیں میں پیٹ مچھی دے وچ قیدی رکھ دا روز قیامت تائیں وما توفیق الا باللہ وما علینا الا البلاغ